الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه أجمعين لا نبي بعده وهو رحمة للعالمين وخاتم النبيين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت صدق اللہ العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بڑی عقیدت محبت نہ سارے مل کے درود پاک ہم خاک ہیں ہم خاک ہیں اور خاک ہی ماوا ہے ہمارا ہم خاک ہیں اور خاک ہی ماوا ہے ہمارا وہ آدم خاکی جد اعلیٰ ہے ہمارا اللہ ہمیں خاک کرے اپنی طلب میں یہ خاک تو سرکار سے تمغہ ہے ہمارا جس خاک پہ قدم رکھتے تھے سید عالم اس خاک پہ قربان دل شیدہ ہے ہمارا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار تاجدار مدینہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات تے ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت واجب الاحترام سادات اکرام پیر طریقت پیر سید فدا حسین شاہ صاحب حافظ آبادی اس وقت یادگاری سلاف منظور نظر تاجدار گوڑا حضرت علامہ مولانا محمد حنیف چشتی صاحب رحمت اللہ علیہ دے اسالے ثواب دے ختم پاک بے جناب اور میں حاضر ہاں اللہ مینوں حق بیان کرن دی تہانوں سن کے اس دے اتے عمل کرن دی اللہ توفیق عنایت فرمائے ہر انسان نے دنیا تو جانا ہے یہ دعا فرماؤ کہ اللہ تعالیٰ تمام احباب بما میرے اللہ تعالیٰ سارے دا خاتمہ بال ایمان فرمائے کیونکہ یہ بہت بڑی دعا ہے خاتمہ بال ایمان دی اللہ تعالیٰ مولانا محمد حنیف چشتی صاحب نو جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے اور جو انہاں دین دی خدمت کیتی اور ساری زندگی ممبر تے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سبق عطا فرمایا اللہ تعالیٰ انہاں دی اس خدمت نو اپنی بارگاہ وچ قبول فرمائے اور صاحبزادگان والا شان نو اللہ تعالیٰ انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عنایت فرمائے اور انہاں دا مشن لے کے اگے چلن دی توفیق عطا فرمائے کافی پروگراماں تے الحمدللہ مولانا محمد حنیف چشتی صاحب دی ملاقات اور زیارت دا شرف حاصل ہویا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے العلماء وارثۃ الانبیاء علماء انبیاء دے علوم دے وارث ہیں حضرت امام ربانی حضرت مجدد الحسانی علیہ رحمہ نے آپ نے اس حدیث مبارک دے تحت لکھیا کہ العلماء وارثۃ الانبیاء تو مراد او علماء نے جنہاں کول اللہ تعالیٰ نے علم لدونی بھی عطا فرمایا ہوندا ہے علم ظاہر بھی عطا فرمایا ہوندا ہے مولانا محمد حنیف صاحب دا کیونکہ نسبت جڑی ہے وہ پیر میرڑی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دے آستانے نال سی اور ظاہری طور پہ آپ بہت بڑے عالم دین سن کافی آپ دے تلامزہ جڑے انہاں دی جگہ تے ڈیوٹی ان شاء اللہ دین دے اور انہاں دا مشن جاری رہے گا اصل بلیو سرمایہ حیاتی دا ہے یہ جو دے گئے نے ماشاء اللہ انہاں دے اٹھ تقریباً صاحبزادے نے اور ساری بادشاہ نے سارے عالم دین نے اور سارے ممبر دے اتے اور خصوصاً جنہاں دا نام اس وقت مسلک نو بیان کرنے وچ آ رہے ہیں قاری عبد الحمید صاحب سیالکوٹ والے ماشاء اللہ جگہ جگہ اور دوسرے بھائی بھی اور پروفیسر محمد سعید صاحب اللہ تعالیٰ انہوں نے لمبی زندگی عطا فرمائے کافی عرصہ دراز تو میرا تے انہوں دا پیار بھی ہے محبت بھی ہے تے کیونکہ لمبا ٹائم اتنا نہیں ہے پانچ منٹ دا حکم ہویا تو میں عرض کراں گا کہ اصل وارث حضرت امام ربانی فرماندے نے وہ نے جنہاں کو دوویں علوم ہوں حضرت مولانا محمد حنیف صاحب وہ ہستی سن جنہ کو اللہ نے دوویں علوم عطا فرمائے سن علم لدونی بھی جانتے سن اور علم ظاہر بھی جانتے سن اللہ تعالیٰ انہوں نے درجات نو بلندی عطا فرمائے